الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يعتصم بالله فقد هدي إلى صراط مستقيم. یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. الہی تو رحیم ہے، تو کریم ہے، تیری ذات سب سے عظیم ہے. تو کرم اپنا عطا مولا، تیرے کرم پہ ہم کو یقین ہے. سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سماعت فرمانے والی معززات مکرمات، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، خانپور دے غیور باشعور باوقار مسلمانوں، ضلع رحیم یار خان دے مختلف علاقیاں چو، شہراں قصبیاں دیہاتاں چو محبت و عقیدت نال تشریف لانے والے معزز مہمانوں، اللہ ذوالجلال دی بارگاہ عالی اندر دعا ہے، التجا ہے، اللہ ساڈا سب دا اے مل بیٹھنا ذریعہ نجات بنائے. آمین. جی کہ آمین.
جس طرح آج جامعہ محمدیہ خانپور دی سالانہ کانفرنس اندر اسی محبت و عقیدت نال مل بیٹھے ہاں، اللہ زندگی اندر انج مکے مدینے کٹھے فرمائے اور روز محشر اللہ جنت الفردوس کٹھے فرمائے، نبی پاک دے حوض کوثر تے کٹھے فرمائے، آپ دے خوشبودار ہتھاں چوں اللہ مینوں تانوں سب نوں جامع کوثر نصیب فرمائے۔ اس مرکز سے اساتذہ، طلبہ، معاملین، منتظمین اور خصوصاً ساڈے برادر عزیز قائد یوتھ فورس حافظ عامر صدیقی صاحب، اللہ تعالیٰ سب دیا محنتوں کوششاں کاوشاں قبول فرما کے ذریعہ نجات بڑھائے، اور حضرت علامہ عبد الوکیل صدیقی رحمت اللہ علیہ اللہ انہوں دی قبر نو بکائے نور بڑھائے، انہوں دی قبر نو اللہ جنت دا بغیچہ بڑھائے۔ حضرات، دینی اجتماعات، دینی پروگرام، درس قرآن، اجتماعات، ان اندر ہر مسلمان ایک چیز نو تلاش کرتا ہے اور او دے واسطے بندہ کوشش بھی کرتا ہے، دعا بھی کرتا ہے۔ وہ کیڑا ہیرا ہے جڑا اسی تلاش کر رہے ہیں، وہ کیڑی دولت ہے جڑی اسی تلاش کر رہے ہیں، وہ کیڑا خزانہ ہے جڑا اسی تلاش کر رہے ہیں۔ حضرات، اس ہیرے دا نام ہے صراط مستقیم۔ تھوڑی بولو سبحان اللہ۔ اچھا، اس خزانے دا نام ہے، گونگے چپ رہے باقی کوئی چپ نہ رہے، اس خزانے دا نام ہے صراط مستقیم، اس دولت دا نام ہے صراط مستقیم۔ حضرات، جنہوں صراط مستقیم نصیب ہو گیا، او دی دنیا بھی بن گئی، او دی آخرت بھی بن گئی۔ یاد رکھنا، یاد رکھنا، جڑے لوگ خزانے والے ہوندے نے انہاں دے راہ مل کے ڈاکو کھڑے ہوندے نے۔ ساڈے راہ اندر بھی ایک ڈاکو کھڑا ہے۔ حضرات، اولاد آدم دا اصلی دشمن ہے جنہوں شیطان کہندے نے۔ بولو کی کہندے نے؟ شیطان کہندے نے۔ جدو اللہ نے در رحمت چو کڑیا نا، تو جو میرے وال اللہ نے در رحمت چو کڑیا، اللہ نے فرمایا جا دفع ہو جا، تو رجیم ہو گئے، تو مردود ہو گئے، ان علیک لعنتی، ان علیک لعنت، تیرے تے قیامت تک لعنت برسے گی۔ انہیں ایک اپیل کی تھی، مولا لعنتی تے بنائی چھڑیائی، جہنم دا بالن تے بنائی چھڑیائی، اور انج کر انذرنی الی یوم یبعثون، قیامت تک ٹھل دے دے میں ماری نہ۔ اللہ نے کیا جا تینوں ٹھل دیتی، کی کرنا چاہنا ہے، کیڑیاں کمائیاں کرنا چاہنا ہے۔ لے اے گل میں تو سنانی ہے، ذرا توجہ فرمانا۔ ساڑھے دشمن نے ایک بولی ماری ہے، ساڑھے دشمن نے ایک دعویٰ کیتا ہے، مالک کائنات دا قرآن اعلان کر رہا ہے۔ اللہ پاک نے جدو شیطان نو در رحمت چو کڑے آئے، اللہ اللہ اللہ، شیطان در رحمت چو نکل گیا، کی کہہ رہے آئے؟ فَبِعِزَّتِكَ لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ۔ حضرات گرامی توجہ کر دیا جانا، شیطان لئیم نے کیا ہے، شیطان دے ایمان نے کیا ہے؟ ارشان والے ربا میں تیری عزت دی قسم ہے، تیرے جلالت دی قسم ہے، اے میرے مولا تیرے جلال دی قسم ہے، میں ساری دنیا نو گمراہ کرنے کی کوشش کراں گا، صراط مستقیم تو ہٹان دی کوشش کراں گا۔ اللہ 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 اللہ، میں سارے بندیاں نو گمراہ کرنے کی کوشش کراں گا، انہاں نوں گانے بجانے تے لاواں گا، انہاں نوں نشے تے لاواں گا، انہاں نوں نچن گان تے لاواں گا، انہوں چوری تے لاواں گا، انہوں چہور دا آتی بناواں گا، انہوں تیری بندگی تو دور کراں گا۔ ہائے اللہ میری توبہ، ایک دشمن نے بولی ماری ہے کہ ہر بندے نو گمراہ کراں گا، اور دوسرے مقام تے فرمایا لا اقعدن لهم صراطک المستقیم۔ اے اللہ
اللہ سونے میں صراط مستقیم تے بیٹھ جاواں گا، ہر بندے نو گمراہ کرنے دی کوشش کراں گا، ہر بندے نو صراط مستقیم تو ہٹان دی کوشش کراں گا۔ اللہ اللہ اللہ، اگر ویکھنا چاہندے ہو اسی صراط مستقیم تے ہے کہ بھٹک چکے ہاں، اتر چکے ہاں، حضرات پھر ہر بندہ اپنی سیرت تے غور کرے، اپنے رویے تے غور کرے، اپنے کردار تے غور کرے، اپنے گھر تے غور کرے۔ میرے گھر اندر گانے چلتے نے کہ قرآن دی تلاوت ہی آواز آئی، تینوں پتہ چل جائے گا کہ میں صراط مستقیم تے ہوں، کہ میں صراط شیطان تے چل چکے ہوں۔ جی تے تیرے گھر وچوں آواز آئے اللہ پاک دے قرآن دی، سمجھ رہے اللہ نے تینوں صراط مستقیم عطا فرمایا۔ جے تیری زبان جھوٹاں دی آدی ہے، بھٹک کے آئے، پھسل کے آئے، بہک کے آئے، جے تیری زبان سچ دی آدی ہے، سمجھ رہے اللہ پاک دا کرم ہو گیا ہے، اللہ پاک نے صراط مستقیم عطا فرمایا۔ اللہ کو اللہ اللہ مسلمانہ جے تیری روح موسیقیاں منگ دیے نا، پھسل چکے آئے، بہک چکے آئے، برباد ہو چکے آئے، جے تیری قرآن منگ دیے، کملی والے دا فرمان منگ دیے، اللہ کو اللہ اللہ، پھر سمجھ رہے اللہ پاک نے تنو صراط مستقیم عطا فرمایا۔ صدقے جاواں قربان جاواں، اور لوگوں سن لو ذرا، اے شیطان سنو ہٹانا چاہتا ہے، بہکانا چاہتا۔ نماز دا وقت ہوئے، صبح دی نماز دا ٹائم ہوئے، سنو پتہ کی کہنا ہے؟ نم نم علیک لیل طویل، علیک لیل، سو جا، بڑی رات کوئی ہے، حالے دے فلانی مسیح دی بانگ ہوئی، حالے بڑیاں مانگاں ہونیاں نے، سو جا سو جا۔ کہ جے بندہ نماز پڑھنی شروع کر دینا ہے، دل وچ آ کے وسوسے پاندا ہے، اذکر قضا اذکر قضا، او یاد کر، او کم یاد کر، او کم یاد کر، توجہ ہٹانا چاہتا ہے، نماز دا مزہ ختم کرنا چاہتا ہے، نماز دا سکون ختم کرنا چاہتا ہے، نماز دی لذت نو ختم کرنا چاہتا۔ اللہ کو اللہ اللہ، کیونکہ اللہ پاک دی بار کے اندر اعلان کر کے آیا، لا اقعدن لهم صراطک المستقیم۔ اللہ جی میں تیرے بندیاں دے راہ مل کے بیٹھاں گا، صراط مستقیم مل کے بیٹھاں گا، ہٹان دی کوششاں کراں گا، دلاں دے اندر شک پا دیاں گا، وسوسے پا دیاں گا۔ مسلمانوں سنبھل جاؤ سنبھل جاؤ، اے شیطان بڑا بڑا دشمن ہے۔ اللہ کو اللہ اللہ، آؤ لوگوں مننی تے آمنا دے لحال دی بننی ہے، آنکھیں لگنا تے کملی والے دے آنکھیں لگنا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ کسے منزل تے جانا ہوئے تے رہبر تو راہ پوچھی رہے، حضرات توجہ فرمانا، کسے منزل تے جانا ہوئے، کسے سانے رہبر تو راہ پوچھی رہے، ساڑی منزل جنت ہے، ساڑی منزل جنہیں جانا بولو جنت، اچھی بولو، او کرسی والے ہوڑی بولے خیر تے ہے جی، ہون تے کرسی والے بڑے روڑا پاؤنڈ ہے، تسی تھوڑا تھوڑا بولو نا ذرا۔ حضرات ساڑی منزل کیا ہے؟ جنت ہے۔ جنت نو جان والے راستے دا نام صراط مستقیم، صراط مستقیم۔ جدو نماز پڑھنا ہے نا، دعا کرنا ہے، اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہ کو اللہ اللہ، ہر بندہ ظہر اندر بھی یہ دعا کر دے، فجر اندر بھی دعا کر دے، عصر اندر بھی دعا کر دے، مغرب اندر بھی دعا کر دے، عشاء اندر بھی دعا کر دے۔ اللہ تہجد دی توفیق عطا فرمائے۔ بندہ تہجد اندر بھی کہندا ہے، عید دی نماز ہوئے، بندہ عید دی نماز اندر بھی کہندا ہے، جنازے دی نماز ہوئے، بندہ اللہ پاک کو التجا کردا ہے، بندہ رب تو دعا کردا ہے، اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ تسی کہو گے جی صراط مستقیم تے ہیں تے نماز پڑھنا، نماز پڑھنا دیا، صراط مستقیم تے ہیں تے مسجد، اور نہیں ویران سن ذرا، شیطان دشمن نے بڑے بڑے پٹڑیوں لا دیتے، بڑے بڑے پھر گئے۔ ہاں جدو اللہ پاک کو دعاواں کر رہی ہیں، اہدنا الصراط المستقیم
یہ مطلب ہے اسی اللہ پاک کو استقامت منگنے ہیں اللہ کو اللہ اسی اللہ پاک کو استقامت منگنے ہیں اللہ دین تے قائم رکھی صراط مستقیم تے قائم رکھی زندگی دے کسے موڑ تے اے میرے مولا خزانہ چھن نہ جائے یہ دولت ساڑے کو کھس نہ جائے یہ دولت ساڑے کو رہنی چاہیے کیونکہ اللہ پاک دا قرآن کہنا ہے وَمَن يَعْتَصِم بِاللَّهِ فَقَدْ هُدِيَ إِلَىٰ صِرَاطٍ مُسْتَقِيمٍ جڑا اللہ دے قرآن نال جڑ جائے نبی پاک دی حدیث نال جڑ جائے اللہ دے دین نال جڑ جائے اللہ دی رسی نو مضبوطی نال تھام لوے اللہ پاک دی رسی نو مضبوطی نال پکڑ لوے فقط ہودی الی صراط مستقیم او صراط مستقیم دی ہدایت عطا کر دیتا گیا اس بندے نو صراط مستقیم مل گیا سیدھا راستہ مل گیا اور راستہ مل گیا جڑا جنتاں نو جاندا ہے اور راستہ مل گیا ہے جڑا صدیقاں دا راستہ ہے اور راستہ مل گیا جڑا نبیاں دا راستہ ہے اور راستہ مل گیا جڑا صدیقاں دا راستہ اور راستہ مل گیا جڑا شہیداں دا راستہ اور راستہ مل گیا جڑا صالحین دا راستہ اللہ کو اللہ مسلمانوں توجہ کر دے جانا جدوں بندے نے کسے منزل تے جانا ہوئے کسے راہبر نو پوچھدا ہے رہنما تو رہنمائی لیندا ہے اساں جنت جانا ہے نہیں سلا بڑی انشاءاللہ اساں سارے بولو اساں کتھے جانا ہے انہوں پوچھنا ہے جن نے جنت ویکھی ہے راہ انہوں پوچھنا ہے رہبر انہوں مننا ہے رہنما انہوں مننا ہے جن نے جنت او جیڑا راستے تو واقف ہے انہوں رہبر من ایک اللہ والے صراط مستقیم دے رہبر نہیں ایک پنگا کوٹن کٹان والے صراط مستقیم دے رہبر نہیں ایک کنگرو پان والے صراط مستقیم دے رہبر نہیں حضرات توجہ فرماؤ ذرا ایک چمٹے بجان والے تمہانا پان والے صراط مستقیم دے رہبر نہیں اللہ کو اللہ شیطان دے مبلغ نے مسلمانوں جنت دا رہبر میرا کملی والا ہے اللہ پاک دا قرآن گوائیاں دے رہا ہے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم اللہ پاک دا قرآن سننا اللہ پاک دا قرآن مسلمانوں میرے نبی دے صراط مستقیم دیا گارنٹیاں آسمانہ تو آہیا میں اللہ کو اللہ دسنا چاہتا لوگو جب اپنی منزل تے پہنچنا چاہتے ہو جے صحیح اپنے ٹھکانے تے پہنچنا چاہتے ہو جے ڈاکواں تو بچ کے جانا چاہتے ہو پھر رہبر کملی والے نو بنا لو رہنما کملی والے نو بنا لو اللہ کو اللہ یار اسی ساری دنیا دے دعوے کرنے والے چھڑے ایک رہبر منیا جنوں مصطفیٰ کہندے نے اللہ کو اللہ حضرات توجہ فرمانا ذرا توجہ فرمانا کنوں رہبر منیا ہے سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہوڑی بولو تھوڑا جیا سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ساڈے ورگے نکمیاں بخشان والا میرا نبی ساڈے ورگے نکمیاں بخشان والا میرا نبی اللہ میرا نبی نبی رحمت میرا نبی تا قیامت پھر کہو ذرا دل لا کے کہو میرے نبی دا شان ہے میرے آقا دا مقام ہے میرے رہبر دا شان اللہ کو اللہ مولانا عبدالصمد صاحب کیا کر دے سن لوکی مرشد پھڑ دے میں چھوٹے ساڈا چھوٹیاں دے نال جوڑی نہیں لوکی مرشد پھڑ دے میں چھوٹے ساڈا چھوٹیاں دے نال اور سانو مصطفیٰ مل گئے سانو رہبر رہنما مل گئے سانو حسنین دے نانا پاک مل گئے سانو زہرا دے بابا جان مل گئے اللہ کو اللہ حضرات گرامی توجہ فرمانا ذرا میرا نبی نبی رحمت میرا نبی تا قیامت
روز محشر او جام کوثر، روز محشر او جام کوثر پلان والا میرا نبی ہے۔ روز محشر او جام کوثر پلان والا میرا نبی ہے۔ اللہ اللہ سب تو آلہ، میرا جی کردہ تسی بھی کہہ دو اپنے مرشدیاں تعریفاں کرو، سب تو آلہ مقام والا تے شان والا میرا نبی ہے۔ ساڈے ورگے نکمیانو بخشان والا میرا نبی ہے۔ شان مدنی دا دسیا اللہ سب تو آلہ ہے شان واللہ، انگلہ وچوں چشم یارو چلان والا میرا نبی ہے۔ مالک دا قرآن میرے پاک نبی دیا گارنٹیاں دے رہا ہے۔ اللہ اللہ اللہ، یہ جنت پہنچنا چاہتے ہو، صحیح سلامت پہنچنا چاہتے ہو، ڈاکو تو بچ کے جانا چاہتے ہو، پھر رحمت میرا کملی والا بنا لو، مصطفیٰ نو رہبر بنا لو۔ یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط المستقیم۔ اللہ پاک نے قسم اٹھا کے فرمایا سونیا تو صراط مستقیم تے ہے، سونیا تو سارے بولو ایسا رہبر ساڑھے کو چھڑیا نہیں جاندہ، ایسے رہنما تو سجے کبے ساڑھے کو جہاں نہیں جاندہ۔ جس رہبر نے رہنمائیاں کی تھیاں نے، صحابہ بیٹھے نے، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم بھی بیٹھے نے، آپ نے لکیر کھینچی، سیدھی لکیر کی کیتا بولو ذرا، خطہ لنا رسول اللہ، آپ نے ساڑھے ایک لکیر کھینچی، دو سجے لکیرہ، خطہ خطین عن یمینہی و خطہ خطین عن یسارہی، دو سجے پاسے دو سوگی صاحب سونگے رب دا واسطہ یار نہ سو، تو اتھے سو جانا میں اتھے سو جانا، لوکی تماشا ویکھے گا گل چنگی نہیں، ایڈا پند کر کے آیا تیرے جاگ دے دا چہرہ ویکھن تو سو کے سن چہرہ وکھڑا ہے۔ جو ستیاں دے چہرے ایسا ویکھنے ہوں دے تھوڑیاں تھا اینا سفر کر کے آئے ہیں تو جاگ دیا ویکھن۔ حضرات گرامی توجہ فرماؤ ذرا، آپ نے سیدھی لکیر کھینچی، دو سجے لکیراں دو کھبے لکیراں، آپ نے درمیان والی لکیر تے آپ نے انگلی رکھی ہے نا، سبحان اللہ سبحان اللہ، اور میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا۔ اکبر کبیرہ، آپ نے سیدھی لکیر تے انگلی رکھی، سیدھی لکیر تے انگلی رکھی، اللہ بلو ٹیڑیاں راواں تو بچ جاؤ، ٹیڑیاں راواں تو بچ جاؤ، اے چمٹے والیاں راواں تو بچ جاؤ، مصنوعی عیداں والیاں راواں تو بچ جاؤ، اے مصنوعی رسماں رواجاں تو بچ جاؤ۔ اللہ اللہ صراط مستقیم تے آ جاؤ، صراط مستقیم اللہ پاک دے قرآن دا نام ہے، مدینے والے دے فرمان دا نام ہے۔ آپ نے سیدھی لکیر تے انگلی رکھی، فرمایا ان ھذا صراطی مستقیما فاتبعوا، اے دی پیروی کرو، اے دے اوتے چلو۔ اللہ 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 ولا تتبعوا السبل فتفرق بكم، اے سجے کبے دی راہاں تے نہ چلو، منتشر ہو جاؤ گے، بچھڑ جاؤ گے، رل جاؤ گے، تباہ ہو جاؤ گے۔ سیدھے رستے تے جانا چاہتے ہو نا، پھر قرآن حدیث والا رستہ اختیار کر لو۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرات گرامی توجہ، میں کافی سال پہلے نا جدوں برادر مکرم عامر صاحب چھوٹے جے ہوندے سن، عمیر ویر چھوٹے جے ہوندے سن، ادو حضرت صدیقی رحمت اللہ تعالی علیہ مینوں فرمان لگے قاری صاحب میرے بچے کہندے نے وہ جملے سناؤ جڑے نویں بنائے نے، اج 20 سالاں بعد پھر نہ سنا دیا میں۔ کرتا بیاداری ویرو میرے مکی مدنی سرکار دیاں، میں قربان جاواں پرانی یاداں تازہ ہو جان۔ اللہ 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 کرتا بیاداری لوگو میرے مکی مدنی سرکار دیاں، تو جگ وچ تماں پیاں اس دکھیاں دے غم خار دیاں، دو جگ وچ تماں پیاں اس دکھیاں دے غم خار دیاں، کرتا بیاداری لوگو میرے
مکی مدنی سرکار دیا اللہ اللہ میرا مرشد کملی والا ہے سارے نہیں بولے میں جھوٹ بولا تے کیوں بولا میرا مرشد سب تو سونا میں جھوٹ بولا تے کیوں بولا میرا مرشد سب تو سونا میرے مرشد ورگا جگ تے لوگ ہویا تے نہ کوئی ہونا وچ مدینے مرشد ستا اچھیاں شانہ والا او دے کولے جا نہیں سکدا جیڑا اندروں کالا میرا مرشد کملی والا ہے ساری دنیا نالو آلہ ہے دو جگ جس دا مت والا ہے میں نتاندہ دے دیدار دیاں کرو تابع داری لوگو میرے مکی مدنی سرکار دیاں سونا مکھڑا تے ہوٹ گلابی نے اتنا سونا میرا رہبر سونا مکھڑا تے ہوٹ گلابی نے تائیں ہوئے قربان صحابی نے کی صفتہ سناوا میں اس دکھیاں دے غم خار دیاں کرو تابع داری لوگو میرے مکی مدنی سرکار دیاں میرا سونا پیر لسانی جی اللہ جاندا جی اللہ گواہ سیدھے رخ بیٹھا جھوٹ نہیں سچی گل ہے میں بابا دیر دی گلے فیصلہ آباد جاواں پیا کاری بنیامین عابد صاحب اللہ نے عمر دراز کر انہاں دے شہر تو پیچھے لے کے جگہ تے بورڈ لگیا بابا کسیٹے شاہ آج بھی جا کے ویکھ لو نہ ہوئے تو میں تھوڑا مجرم اچھا لگیا نا انعام میرا یاد صاحب کو پوچھ جڑے روز ہی لگدے اچھا اوتھے لکھیا اے او گڈی چ بیٹھے سن ماشاءاللہ ابو نے کہنے اچھا اللہ حاجی کرے سنانا میں دوبارہ سنا گل سنو ذرا وہ دو بابے بیٹھے سن اگلی سیٹ سے ایک بابا کہندا آئے کیڑی سرکار ہے انہاں آکھیا جی بابا گزیٹے شاہ یہ بھی کوئی کرامت کوئی گل کوئی بات تے دوسرا دا مینوں تے بابے دی زیارت بھی ہوئی ہے مینوں بزرگاں دی زیارت ہوئی ہے میں کیا کوئی سنا گل بابے دی اس آکھیا بابے دی ہکو خوبی ہے کہ سرکار نے ساری حیاتی تن تے کپڑا پا کے نہیں دیکھا اور جٹو تانوں مبارک ہوئے اور گجرو تانوں بھی مبارک ہوئے اور آئیوں مہرو پٹیو تانوں مبارک ہوئے تواڈے بچے سارے ہی بنی نے کیونکہ انہاں کدے جاندیاں بھی نہیں پایا ننگے رہنا ولایت سمجھے ننگے رہنا ولایت ہے حضرات رہبر ٹھیک کر لو جے رستہ ٹھیک چاہیے رستہ ٹھیک ہوئے گا تو منزل جنت ملے گی اگر رہبر ٹھیک نہ ہویا تو مالا ہی پودے رہو گے چمٹے ہی بجاندے رہو گے رہبر ٹھیک کر لو حضرات گرامی میں کیڑے رہبر دی بات کر رہے ہیں میرا سوہنا پیر لسانی جی اینا زور ہور لا دے ہو میرا سوہنا پیر لسانی جی مائی آمین دا دل جانی جی جبریل جی دا دربانی جی اسی نوکر اس سرکار دیا کرتا بیاداری امیرو میرے مکی مدنی سرکار دیا دو جگ وچ تماں پئیاں میرے سوہنے دے کردار دیا اللہ واللہ اللہ حضرات میں عرض کر رہا سا میرے نبی دے بارے اللہ دا قرآن بولے آئے مالکی کائنات نے فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم میرے سونے میں قسم اٹھانا میں قرآن بھی قسم اٹھانا اللہ واللہ اللہ تو میرا سونا رسول بھی ہے تو صراط مستقیم تے بھی ہے میں قربان جاواں اللہ پاک نے پھر قوم نو خطاب کیتا نبی پاک نے فرمایا سونے تو خود صراط مستقیم تے ہے پھر دنیا میں اللہ پاک نے دسیا ہے اللہ اکبر کبیرہ خالق کائنات نے فرمایا مالک کائنات نے فرمایا وَإِنَّكَ لَتَهْدِي عَلَىٰ وَإِنَّكَ لَتَهْدِي إِلَىٰ صِرَاطٍ مستقیم سوڑیاں جڑے رستے وال تو بلا رہے اے صراط مستقیم ہے
میرے نبی دا رستہ صراط مستقیم ہے، کوئی اور رستہ صراط مستقیم نہیں ہو سکتا۔ اللہ اللہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمان کے بارے اللہ نے فرمایا نہیں یطیع الرسول فقد اطاع اللہ، من یطیع الرسول فقد اطاع اللہ۔ اللہ پاک نے فرمایا جن نے میرے سونے دی من لئی انہیں میری من لئی، جڑا میرے نبی دے آکھے لگیا وہ میرے آکھے لگیا، جن نے میرے سونے محبوب دی اطاعت کی تھی انہیں میری اطاعت کی تھی۔ سبحان اللہ سبحان اللہ۔ جلیبیب آیا نبی پاک کو لے صلی اللہ تعالیٰ علیہ وسلم کو لے آیا، آپ نے فرمایا جلیبیب کوئی شادی بھی کی ہو کہ نہیں؟ یا رسول اللہ میرے ورگے نو لیکن میں کون دینا ہے، کر میرا کوئی نہیں، کاروبار میرا کوئی نہیں، ماڑا جا بننا رنگ روپ میرا مینوں کون دے؟ آپ نے فرمایا گھبرا نہ، مدینے کی فلاں گلی چ جا، میرے انصاری صحابی دا گھر ہے، دروازہ کھڑکائی، میرا صحابی باہر آئے گا، انہوں میرا سلام بھی کمی، میرا پیغام بھی دیں، اللہ پاک تیرا گھر آباد کر دے گا۔ اللہ جلے آئے نے سارے مدینے لے جا، مکے لے جا، مدینے لے جا، جڑا ہولی بولدا انہوں اگلے سال لے جی، جڑا بولدا ہی نہیں انہوں اتھے ہی رکھ لیں۔ کہو ذرا حضرات اکرامی مدینہ یاد آیا تو میرے کو رہا نہیں جانا، دو مدینے دیا گلاں بھی کرنی چاہنا۔ اللہ اللہ جنہیں رکے آئے میں رکے پورے کرنے شروع کر دیں، میں تقریر کر ہی نہیں سکتا۔ حضرات اکرامی چند چیدہ جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے، جنہیں جانا بولے دوجا تکلیف نہ کرے، جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے، جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے، بن جان دے کبھی نہ کبھی مہمان مدینے دے۔ اللہ اللہ خان پر والوں، ضلع رحیم یار خان دے گوشے چوانے والوں، دور دراز چوانے والوں توجہ فرمانا، اللہ پاک تواڈے واسطے جنتیاں راواں آسان فرمائے، اللہ جنت بھی کٹھیاں فرمائے۔ اللہ اللہ میں سنیا مدینے تے جدو پہلی نظر پیندی، اللہ ساڑیاں نظرہ پھر پوا دے۔ اللہ جی بڑا دل ترسیا پیا ہے، پورا ہوئے اس کرونے دا جن نے بریکاں لو آئیاں فیصل صاحب دا ان تے ماشاءاللہ یوتھ فورس دے افسر نے تے ساڑا پیار تے انہوں نے جدو چھوٹے جلدے سے، اللہ انہوں نے زندگی کی برکت فرمائے۔ برادرم شیخ فیصل افضل صاحب یوتھ فور دے ماشاءاللہ سربراہ، اللہ نے دی زندگی حیاتی کی برکت فرمائے، اور انہوں دا پیار عامر صدیقی صاحب نال، مولانا سلمان اعظم صاحب نال اللہ زندگی کے آخری ساتھ تک سلامت رکھے۔ حضرات گرامی بڑا پیارا جملہ سنا رہے ہیں، جیڑے دل وچ رکھ دینی ارمان مدینے دے، بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے۔ ہن سنو اگلا جملہ ایمان تازہ ہو جائے، میں سنیا مدینے تے جدو پہلی نظر پیندی، جد دوروں نظر پیندی، کیفیت کی ہوندی ہے؟ جی کردائے ہو جائے، جی کردائے ہو جائے قربان مدینے تے، جی کردائے ہو جائے قربان مدینے تے۔ لوگی ایتھے رولے ہی پاندے رہ گئے، المدینہ چل مدینہ، آج نہیں تو کل مدینہ مدینہ، او مدینے دیئے تصویر کردہ رہ گیا، لٹا لٹ گیا سیال کوٹ والا، علامہ احسان الہی ظہیر، خزانے لٹ لے میرے ظہیر نے۔ حضرات عثمان خلیل رضی اللہ دی قبر تو واپس آؤ، جدو امام مالک رحمت اللہ علیہ دی قبر آندی ہے، امام نافع دی قبر آندی ہے، اما سعدی حلیمہ دی قبر آندی، اوتھے حضرت علامہ ظہیر دی قبر ہے۔ نظرہ چک کے دیکھو گنبد خضرا نظر آندا ہے، نظرہ نیچے کرو علامہ ظہیر دا گھر نظر آندا ہے۔ حضرات گرامی طاعت میں کرنا چاہنا، اللہ تیرا کی جاندہ ہر سال جے کر دیویں، مولا تیرا کی جاندہ ہر سال جے کر دیویں، اس
साल भी कर दी इन्हां सारे मेरे वीरां लई उन्हां सारे मेरे वीरां लई सामान मदीने दे जेड़े दिल विच रखदे नी अरमान मदीने दे बन जांदे कदी न कदी मेहमान मदीने दे। मेरे पाक नबी ने फरमाया मदीने दी फलां गली जा मेरा सहाबी बाहर आएगा मेरा सलाम भी कभी मेरा पैगाम भी नहीं अल्लाह तेरा घर आबाद कर देगा। जुलैबीब गए कुंडा खड़काया सहाबी बाहर आया मैं बड़ी स्पीड में चलना चाहना टाइम मैनू 40 मिले हूँ पता नहीं 40 मिनट ने कि 40 घंटे 40 घंटे ने चलो बस फिर फजर तो बाद ही बाकी जलसा होएगा। हजरात गिरामी तवज्जो फरमाना सहाबी बाहर आया जी मैं जुलैबीब हूं रसूल पाक को सलाम कहते सन उन्हें फरमाया कि अपनी बेटी का मेरे नाल रिश्ता कर दो। सहाबी कहता ठहरो मैं बच्ची की मां नाल मशवरा कर अंदर गए जाके बीवी ने सारा हाल वाल दसिया है। आखिर मां ने सवाल कीते रंग पुछया ढंग पुछया कद काट पुछया कंडीशन पुछी सारिया गल्लां पुछियां ना अल्लाह बल्ला अल्लाह गल्लां करदियां आपस में मशवरा कीता है। नबी पाक को सलाम अर्ज करो ते नबी पाक को पैगाम भेजो आका जी जरा सोचन दा मौका मिलना चाहिए है मजीद सलाह मशवरा करन दा मौका मिलना चाहिए है। बच्ची दी जिंदगी दा मसला है आका जी जरा सोचन दा मौका मिलना चाहिए। पाक दरवाजे वाल चले आए ना ए बेटी बुला के कहंदी बाबा मेरी गल भी सुन के जाओ जी बेटी की कहना चाहनी है। अल्लाह अल्लाह अब्बू जी की मामला है की माजरा है बेटी तेरे रिश्ते का सवाल आया है रंग दा काला है कद भी छोटा है अल्लाह अल्लाह ते रज के करीब दुनिया का माल कोई नहीं ओदी सब तो बड़ी दौलत मताए अजीम ईमान और नबी पाक दा सहाबी है। असी सोचिया जरा मशवरा कर लिए ते बेटी ने क्या जवाब दिता लोगों सुन लो जरा अल्लाह अकबर कबीरा। बेटी कहने लगी अब्बू जी आन वाला ना वेखो भेजन वाला वेखो आन वाला ना देखो भेजन वाला देखो मुझको तस्लीम रंग है काला हुस्न में भी मांग है तो जो मुझको तस्लीम रंग है काला हुस्न में भी मांग है मुझको तस्लीम रंग है काला हुस्न में भी मांग है भेजने वाला तो इसका 14वीं का चांद है मुझको तस्लीम रंग है काला हुस्न में भी मांद है भेजने वाला तो इसका 14वीं का चांद है। इन्नका लतहदी इला सिरातिल मुस्तकीम इन्नका लमिनल मुरसलीना अला सिरातिल मुस्तकीम। अल्लाह अल्लाह बेटी कहने लगी अब्बू जी कल बरादरी दी बच्चियां बैठन गियां महल्ले दी बच्चियां बैठन गियां कोई फखर नाल कहेगी मेरा रिश्ता मेरे भाई जान ने कीता है कोई फखर नाल कहेगी मेरा रिश्ता मेरे अब्बू जान ने कीता है कोई सर बुलंद करके कहेगी मेरा रिश्ता मेरे दादा जान ने कीता मेरे नाना जान ने कीता मेरे मामू करके आए मेरे चचा ताया करके आए अब्बू मेरी किस्मत देखो मेरा नसीब देखो। अल्लाह अल्लाह मेरे वास्ते इतनी निस्बत की काफी है कि मेरे रिश्ते का इंतखाब आमिना दे लाल ने कीता मेरा रिश्ता चुनिया ते आमिना दे लाल ने चुनिया है। सुभान अल्लाह मुसलमानों मेरा नबी शान वाला जेड़े नबी दे रस्ते आ गए सिराते मुस्तकीम पा गए जेड़े सिराते मुस्तकीम पे आ गए सीधे अल्लाह दी जनता दे मेहमान बन गए। की बन गए जनता दे मेहमान। क़यामत में अल्लाह मुजरिमां नूं फरमाएगा वमताज़ुल यौमा अय्युहल मुजरिमून और मुजरिमो साइड ते हो जाओ मेरे नेकां दे कोल ना खड़े हो दफा लग साइड ते हो जाओ मुजरिमां नूं साइड ते कीता जाएगा और मेरा मालिक की कहेगा तवज्जो फरमाओ जरा अलम आहद इलैकुम या बनी आदम अल्लाह ताबुदिश शैतान।
اے بنی آدم میں تو کیا شیطان دی پوجا نہیں کرنی, شیطان دی بندگی نہیں کرنی, شیطان دے آکے نہیں لگنا. کسا کی کیتا ہے وَانِبْدُونِي هَذَا صِرَاطٌ مُسْتَقِيمٌ. کیا میں تمہیں کیا نہیں سی میری عبادت کرو, میری عبادت ہی صراط مستقیم ہے. عیسیٰ علیہ السلام دا بیان سن لو. جناب عیسیٰ علیہ السلام نے اپنی قوم نو خطاب فرمایا, اپنی قوم نو عیسیٰ علیہ السلام نے خطاب کیتا ہے ان اللہ ربی و ربکم فاعبدوا ھذا صراط مستقیم. عیسیٰ علیہ السلام نے اپنی قوم نو خطاب کیتا اے لوگو ان اللہ ربی و ربکم فاعبدوا, میرا ربی اللہ تہاڈا ربی, اس کلے دی عبادت کرو. رکوع کرنا تے اللہ دے سامنے, سجدہ کرنا تے اللہ دے سامنے, نیازاں دینیاں تے اللہ دے نام دیاں, سبیلاں لانیاں تے اللہ دے نام دیاں, منتاں منوتیاں سوراں پکاراں سارے بولو, چڑھاوے دینے, سبیل لانی, کالے ککڑ کالے بکرے چھترے دینے. بولو بولو, کوئی دوسری نظر نہ آ. فَعْبُدُوهُ هَذَا اے صراط مستقیم, هَذَا صراط مستقیم, اے صراط مستقیم. اللہ اکبر کبیرہ. مسلمانوں تو جو فرماؤ بھال کے کائنات میں فرما سونے اعلان کر قل اننی ہدانی ربی الى صراط مستقیم. دنیا نے اعلان کر دو میرے رب نے مینوں صراط مستقیم دی ہدایت عطا فرمائی ہے. کیا مطلب ہے؟ جیڑا میرے پیچھے آئے گا دھوکہ نہیں کھائے گا. اللہ اللہ نبی پاک دے تابعدار بن جاؤ. جنہاں نے تابعداری کی تھی اللہ نے دنیا بھی روشن کر دی تھی, آخرت بھی روشن کر دی. سبحان اللہ. او میرے نبی دے صحابہ نے جنہاں نبی پاک دے قدموں پہ قدم رکھے, آپ دے پیچھے چلن صراط مستقیم سمجھیا. اللہ اللہ نے عزت عطا فرمائیاں, اللہ نے شان عطا فرمائیاں. آخری جملے سے لو بات ختم کریے. میں قربان جاواں میرے ویر بھی راضی ہو جان, اللہ سونا بھی راضی ہو جائے. سونے نے حضور سیند یار بڑے سونے نے. او نکلے آلے تھوڑی جی مت کرو ہو بلا. واہ بھائی واہ, واہ بھائی واہ. اللہ تنو سلامت رکھے, اللہ تنو آباد رکھے. حضرات توجہ فرمانا, میں تنو تھوڑا جا تیار کر رہا ہوں کیونکہ اگے روزے آ رہے ہیں. اگے کی آ رہے ہیں؟ بولو سارے رکھنے نا انشاءاللہ. بولو بولو ذرا سارے رکھنے نا, سارے رکھنے نا, سارے رکھنے نا انشاءاللہ, سارے رکھنے. لو میں جملے سنانا تے اس بعد تنوں روزیاں دا پیغام دے کے میری چھٹی. حضرات گرامی توجہ فرمانا ذرا. سونے نے حضور سیند یار بڑے سونے نے, سارے صحابہ وچوں چار بڑے سونے نے. ہے سونے نے حضور, بولو سونے نے حضور سیند یار بڑے سونے نے. اللہ اللہ حضرت صدیقی صاحب رحمت اللہ علیہ دی قبر تے اج رحمتاں دے چھٹے پہ جان, اللہ خوش ہو جائے. واسدی کی چنگی روایت شروع کر کے آئے. اج تے میرا قرآن پڑھیا جا رہے, میرے محبوب کا فرمان پڑھیا جا رہے. اللہ رحمت ہی رحمت کر دے. سونے نے حضور سیند یار بڑے سونے نے, پہلے پہلے بننے آتے بن گیا صدیق. اچھی پہلے پہلے بننے آتے بن گیا صدیق. اللہ نے حضور سیندہ جوڑیا رفیق. خار تے میزار والے پیار بڑے سونے نے, ہے سونے نے حضور سیند یار بڑے سونے نے. سونے نے حضور سیند یار بڑے سونے نے. عمر آیا عمر نو جان دی خدائی. سارے کہو رضی اللہ تعالی, رضی اللہ تعالی. اللہ اللہ عمر آیا عمر نو جان دی خدائی. آمینہ دا لال جی دا بڑے جوائی. عمر فاروق دے وقار بڑے سونے نے, ہے سونے نے حضور سیند یار بڑے سونے نے. شان کی میں
दसा तैनू प्यारे उस्मान दी दोरे दामाद सैंदे इब्ने अफ़ान दी जन्नती व्यापारी दे व्यापार बड़े सोने ने है सोने ने हुजूर सैंदे यार बड़े सोने ने हाफिज़ कुरान अली हक दा वली शेरे जली उच्ची कहो अल्हम्दुलिल्लाह एक उच्ची कहो अल्हम्दुलिल्लाह असी भंग पी के मौला अली दा नाम नहीं लेंदे असी चरस दा सूटा ला के मौला अली दा नारा नहीं मारदे असी अली दा नाम लेने मोहब्बत नाल लेने अकीदत नाल लेने पूरा टिल ला के वजू करके लेने मिंबरां ते चढ़ के लेने मस्जिद च वड़ के ले क्योंकि अली साडी जान नालों भी प्यार है साडे दिल अंदर मौला अली दे प्यार दे दरिया पे चलदे ने हाफिज़ कुरान अली अल्लाह दा शेर सुभान अल्लाह जिथे रखे पैर सोना ओथे हुंदी खैर हसन ते हुसैन ते करार बड़े सोने ने है सोने ने हुजूर सैंदे यार बड़े सोने जेड़ा सिराते मुस्तकीम ते आ जाए झूठ नहीं बोलदा जेड़ा सिराते मुस्तकीम ते आ जाए ओदी अखियां विच गैरत हुंदी है हया हुंदा है जेड़ा सिराते मुस्तकीम ते आ जाए अल्लाह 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 मुसलमानों धोखेबाज नहीं हुंदा चक्करबाज नहीं हुंदा धोखेबाज नहीं हुंदा क्योंकि अल्लाह दा ओदे ते करम उन्हें सिराते मुस्तकीम मिल गए क्योंकि उन्हें गमी खुशी विच कोशिश होती है कि ना अपनी मर्जी करनी है ना दादके नानके की मर्जी करनी है तरीका मुस्तफा दा अपनाना है तरीका किहदा अपनाना है बोलो बोलो तरीका सोने मुस्तफा दा अपनाना है एदे अंदर खैर है एदे अंदर भलाई है लो जी आखिर ते रमजान दा पैगाम सुन लो ए जसवीर दी चिट्ठी ए इंशाअल्लाह अगले साल पूरी करांगे अल्लाह ताला तनु नबी पाक दा साथ अता फरमाए माहे रमजान सुभान अल्लाह नहीं किस तरह से इकट्ठे को कितने सोने लगे हो है कितने सोने लगे हो माशाल्लाह माशाल्लाह सुना बड़े साल पहले में बनाए सुन अल्हम्दुलिल्लाह पूरी दुनिया ते गूंजे ए माहे रमजान है रब के मेहमान तेरा आना मुबारक हो जिन्हें रोजे रखने ने उच्ची बोले जिन्हें नाल तरावियां भी पढ़नियां होर उच्ची बोले जिन्हें सहरी अफ्तारियां करानियां होर उच्ची बोले जिन्हें अल्लाह दी तौफीक नाल दिने कुरान खत्म करने वो होर उच्ची बोले ऐ माहे रमजान ऐ रब की महिमा तेरा आना मुबारक हो रखेंगे रोजे को इंशाअल्लाह रखेंगे रोजे पढ़ेंगे कुरान तेरा आना मुबारक हो तू रहमत का महीना है तू बख्शिश का खजीना है झड़ जाएंगे गुनाह बनेगी नेकियां तेरा आना मुबारक हो ए माहे रमजान ए रब के मेहमान तेरा आना मुंतजिर है तेरे ईमान वाले कुरान वाले तू प्यारा रब को तू प्यारा सबको तू प्यारा रब को तू प्यारा सबको हो तुझ पे कुर्बान मेरा दिल मेरी जान तेरा आना मुबारक हो ए माहे रमजान ए रब के मेहमान रमजान करीब आ रहे मोमिना को खुशी अच्छा हजरात तैयार हो रोजे रखने वास्ते इंशाअल्लाह अपनी ज़कात का हिसाब करना है 40वां हिस्सा ज़कात बनती है माल की मरकज पहुँचानी है कौन इंशाअल्लाह सारे बोलो कुछ ही कहो अब जो रमज़ान आ रहे हैं ना मोमिन खुश होते जा रहे हैं माशाअल्लाह रमज़ान आ रहे हैं अल्लाह तेरा शुक्र है ज़िंदगी च रमज़ान आ रहे हैं तो मुनाफिकों को हल्का हल्का बुखार होना शुरू हो गया मुनाफिकों को हल्का हल्का बुखार होना शुरू हो गया तो जो मोमिन है ना वो दुआ पढ़ता अल्लाहुम्मा अहिल्लहु अलैना बिल अम्नि वल ईमान व सलामति व सलाम रब्बी व रब्बुक अल्लाह ते मुनाफिक वेख के या अल्लाह रमज़ान दा चाड़े ते ईद दा गड़ा औखा
رمضان دا چڑھے عید دا کیڑا اٹھا وہ بھی نال ہی چڑھا دے لو جی ماشاءاللہ شیر اسلام مولانا محمد یوسف پسوری صاحب تشریف گھرنا ہے. حضرت مولانا فیصل افضل شیخ صاحب قائد یوفور وہ بھی تشریف فرما نے. فدا الرحمان طیب صاحب، عبد الوہاب صدیقی صاحب، اللہ تعالیٰ سب دا آنا سنانا قبول فرمائے. اور مولانا یاسین حیدر صاحب بھی تشریف فرما، اللہ تاری سب دی تشریف آوری قبول فرمائے. حضرت صدیقی رحمت اللہ علیہ دی قبر اللہ جنت میں بغیچہ بنائے. وآخر دعوایا الحمدللہ.